دروداں دے تحفے نازم میں کوئی شعر پیش کرے سا محمد محمد پکاؤ سارے یارو دروداں دے تحفے پہنچاؤ سارے یارو محمد محمد پکاؤ سارے یارو دروداں دے تحفے پہنچاؤ سارے یارو وہ دعا جہانہ دا والی ہے مدنی جو مولا دی عظمت لکھالی ہے مدنی آساریاں دی مشکل جو ٹالی ہے مدنی ای امت دا رب تو سوالی ہے مدنی تے بخشش دی کیلا مکالی ہے مدنی رسولاں تو بکرا مثالی ہے مدنی محبو نبی دے صداؤ سارے یارو دروداں دے تحفے پہنچاؤ سارے یارو دہائیں جگ دی قسمت ہے جیان تاری فدا تھی کہ ہوں تو گئے سب جانواری گئے سیدہ منیدہ و رحمان باری ہے تقسیم جدیدہ فرمان جاری حقیقت رسیدہ پہ قرآن ساری جو لائی لال سیدے و یزدان یاری سناؤ سیدہ صفتاں سناؤ سارے یارو دروداں دے تحفے پہنچاؤ سارے یارو اے موسیٰ نے پھٹیری سیدے محابے ہے امت دی بخشش گناہ دے محابے رکھا چھوڑے مدنی کنائیں دے محابے اے وسطہ جہان اے سچائیں دے محابے ہے دنیا اے روشن دعائیں دے محابے پلے دے پہ آئیں آئیں دے محابے محابے محبتاں ودھاؤ سارے یارو دروداں دے تحفے پہنچاؤ سارے یارو ہے عاشق جو تیا خدا مصطفیٰ تے او جبریل بھیجا ہے قاصد بڑھاتے ہاں مندہ او عرشاں تے نیڑے بہاتے اے یاسین تاہا دے سیرے پواتے او عیدی رضاتے اے اوندی رضاتے خوشی نال سارے ای سونے سبھاتے صلاتو علیہ علاؤ سارے یارو دروداں دے تحفے پہنچاؤ سارے یارو سبحان اللہ او مدنی دا صدقہ اے بڑیا جہان ہے جو اونچی محمد دی سارے تو شان ہے او مدنی دا صدقہ اے بڑیا جہان ہے جو اونچی محمد دی سارے تو شان ہے ثبوت یو پکا دسیندہ قرآن ہے جو پڑھتی غفور آج آسانی زبان ہے نبی دی محبت ہی اصل ایمان ہے جنہیں کیتے خلقہ زمین آسمان ہے ملادہ مہیدہ مناؤ سارے یارو دروداں دے تحفے پہنچاؤ سارے یارو محمد محمد پکاؤ سارے یارو سبحان اللہ